الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک سارے احباب پڑھیے ذرا. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحبہ. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلہ وصحبہ یا نبی اللہ. الصلاة والسلام علیکہ یا رحمة للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین. کوئی زبان بھی خاموش نہ رہے، سارے مل کے درود پاک پڑھ لیجیے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا نبی اللہ. الصلاۃ والسلام وعلی آلک وصحابک. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. سارے مل کے آکھو ذرا حشر تک یا نے بادشاہیاں تیریاں. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں تر گئے جو تر گئے آقا گدائیاں تیریاں تر گئے جو تر گئے جو. ایک گل جھوٹی کوئی نہیں. صدیق اکبر مصطفیٰ دی غلامی کی تے صدیق اکبر بن گئے. تر گئے جو تر گئے آقا گدائیاں
تلیاں چمائیاں تیریاں قدسیاں میں شاکلوں تلیاں چمائیاں اور پیش کیتا سر کسے دیکھے دیتے بازو دوے پیش کیتا سر کسے دیکھے دیتے بازو دوے کٹ گئے پردے گئے سارے گواہیاں تیریاں کٹ گئے پردے گئے سارے گواہیاں تیریاں اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد نبی اکرم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو اللہ کریم دا کروڑہ مرتبہ احسان عظیم ہے کہ اس نے اس ماہ مقدس کے اندر ایک اور جمعۃ المبارک نصیب فرمایا ہے۔ آج آخری دن بھی ہے اور اس ماہ مقدس ماہ رمضان المبارک دا آخری جمعہ شریف بھی ہے، تو اس نو اسی اپنے لفظاں دے وچ آنے آخری جمعہ جبکہ جے عربی پڑھیے تو پھر آکھیں گے جمعۃ الوداع، یعنی آخری جمعہ شریف ماہ مقدس رمضان المبارک دا، اونج آخری نہیں، اونج تے قیامت تک انشاءاللہ یہ سلسلہ چلتا ہی رہنا۔ جی ٹھیک ہو حضرات گرامی، میں جڑا موضوع ہے آج دے اس جمعۃ المبارک خطبے دے اندر جو بیان کرنا ہے وہ ہے اصلاح معاشرہ۔ اصلاح معاشرہ، یاد رکھنا ساڈا دین مکمل دین ہے، اکمل دین ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ فرمایا آج دے دن دین مکمل ہو گیا، دین ساڈا مکمل دین ہے، اکمل دین ہے۔ ساڈے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی ڈیٹیل دے نال بیان کیتا ہے کہ بندہ مومن نو اپنی زندگی کس انداز دے نال گزارنی چاہیے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی تفصیل دے نال اس کو بیان فرمایا ہے کہ اپنی زندگی کس انداز دے نال تساں بیان کرنی۔ قرآن مجید فرقان حمید دے جڑے الفاظ جناب دے سامنے تلاوت کیتے نے استاد را ترجمہ سماعت فرماؤ۔ احکم الحاکمین اللہ جل وعلا نے ارشاد فرمایا والعصر، فرمایا زمانے دی قسم۔ امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر کبیر دے اندر اے والعصر دی تفسیر کر دیا آپ نے کئی اقوال نو بیان فرمایا۔
ایک قول ہے کہ فرمایا سونیا تیرے زمانے دی قسم ہے، اور یاد رکھنا جیڑا گزر چکے ہے، جیڑا ہے، جیڑا قیامت تک آنا ہے، یہ سارا مصطفیٰ دا ہی زمانہ ہے۔ فرمایا سونیا تیرے زمانے دی قسم ہے، ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے اندر ہے، بے شک انسان کاٹے اندر ہے۔ یا اللہ کیا سارے انسان ہی خسارے وچ نے؟ سارے انسان ہی کاٹے وچ نے؟ اللہ کریم نے ارشاد فرمایا نہیں، سارے نہیں، اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، فرمایا انسان کاٹے وچے مگر او کاٹے وچ نہیں جڑا ایمان لے آوے تے کام ستھرے تے سونے کرن لگ پڑے۔ وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، تے فرمایا او بھی انسان کاٹے وچ نہیں جڑا ایک دوسرے نو حق بات دی تاکید کردا ہوئے تے صبر دی وصیت کردا ہوئے۔ او انسان کاٹے وچ نہیں جڑا ایمان لے آوے تے کم، ماشاءاللہ ایک باری سارے جواب دینا جی، ایمان لے آوے اور کم جب ماشاءاللہ سارے چنگے اسی کرنے ہاں، مصطفیٰ دے غلامہ تو سارے ایک باری بولو ذرا، جڑا ایمان لے آوے تے کم چنگے کرے۔ چنگے کمہ دی فہرست بڑی طویل ہے، بڑی لمبی فہرست ہے چنگے کمہ دی۔ نماز پڑھنا چنگا کم، کیوں بھائی؟ نماز پڑھنا، روزہ رکھنا، حج کرنا، زکوٰۃ ادا کرنا چنگا کم ہے۔ پیاسے بندے نو پانی پلا دینا چنگا کم ہے۔ بھوکے بندے نو کھانا کھلا دینا۔ کوئی بندہ اگر رات تو بھٹک گیا ہوئے، اس بھٹکے ہوئے بندے نو سیدھے رائے پا دینا چنگا کم ہے۔ مسجد بنا دینا، مدرسہ بنا دینا، مدرسے اندر طلباء جڑے پڑھ دینے انہاں دی خدمت کر دینا چنگا کم ہے۔ اچھا میں عرض کیتا بھی اے چنگے کماں دی فہرست بڑی طویل فہرست، بڑی لمبی فہرست۔ اللہ کریم نے ارشاد فرمایا انسان تے خسارے وچے۔ مفسرین کرام نے اس سے متعلق بہت کچھ لکھیا، میں ایک دو جملے ادھے عرض کرنا۔ فرمایا انسان خسارے وچے، کیڑا انسان خسارے وچے؟ جن نے مصطفیٰ کریم علیہ السلام دا زمانہ پایا لیکن کلمہ پڑھ کے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی دا پٹا اپنے گال وچ نہیں پایا، فرمایا وہ انسان خسارے وچ۔ حضور دا زمانہ پایا ہے، میں جمعہ عرض کیتا بھی اے بھی زمانہ کیدا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم، لیکن دے باوجود کلمہ پڑھ کے سرکار دا غلام نہیں بنیا، فرمایا وہ انسان خسارے وچ، او خسارے وچ نہیں جڑا ایمان لے آیا ہے، جڑا پھر ایک باری جواب دینا جی، جڑا ایمان لے آیا ہے۔ ایمان لے آنے والا بندہ کدی خسارے وچ نہیں رہ سکتا، ایمان لے آنے والا بندہ کدی خسارے وچ، یاد رکھنا بندہ کلمہ پڑھے ایمان لے آوے، ایک لمحے وچ انہیں اسلام قبول کیتا، بس کلمہ ہی پڑھے ہے، اجے اور کوئی کام نہیں کیتا تے اس بندے دا وصال ہو گیا ہے، اللہ اس بندے نو جنت عطا فرما چھڑتا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک صحابی آئے، ایک غلام آئے، انہاں کے کلمہ پڑھیا، سرکار دے صحابی بن گئے۔ عرض کی تھی یا رسول اللہ منو کوئی ارشاد فرماؤ، کوئی نصیحت کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نمازہ 5 پڑھیا کر، رمضان دا ماہ مقدس آ جائے تو فرمایا اس مہینے دے روزے رکھیا کر، اللہ توفیق عطا کرے تو
فرمایا صاحب مال ہو جائیں تو فرمایا زکات دیا کر، فرمایا صاحب نصاب ہو جائیں زکات دے، اگر اللہ مال دے وے استطاعت ہوئے تو فرمایا حج بھی کر۔ عرض کردہ یا رسول اللہ جو تسا دسے ہے میں اے دے مطابق عمل کرانگا، نہ اے دے چ وعدہ کرانگا نہ گھاٹا کرانگا۔ حضور مینوں اجازت ہے؟ سرکار نے فرمایا اجازت ہے۔ کلمہ پڑھ کے سرکار دے نال ایک گل دا اقرار کر کے جدو اٹھ کے واپس ٹریا نا، میرے مصطفیٰ کریم نے فرمایا میرے غلاموں کسے جنتی بندہ ویکھنا ہے؟ اجے انہیں نہ کوئی نماز پڑھی ہے، نہ روزہ رکھے ہے، نہ حج کیتا ہے، نہ کوئی جہاد کیتا ہے، نہ زکات، صرف کلمہ پڑھے ہے، سرکار نے اقرار کر کے ٹرے ہے۔ سرکار نے فرمایا کسے جنتی ویکھنا ہے؟ جی۔ فرمایا اینو ویکھ لو جڑا ہونے کلمہ پڑھ کے گیا ہے۔ میرے قبلہ چانجی سرکار رحمت اللہ علیہ فرماندے دسن جڑا عقیدت نال مصطفیٰ دے در تے آیا، میرے نبی نے جنت تو بغیر جان ہی خالی کوئی نہیں کسی نے، جنت تو بغیر خالی کوئی نہیں کیا۔ اللہ گرامی قدر حضرات، زندگی گزارنے دے اصول قرآن نے بیان فرمائے، اگو مصطفیٰ کریم علیہ السلام نے اس کی تشریحات کر کے کائنات والے انہوں دسے ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا انسان خسارے وچے مگر او خسارے وچ نہیں جڑا ایمان لے آوے تے کام چنگے کرے، اور ایک دوسرے نو حق بات دی تاکید کرنا لے ہون، اور ایک دوسرے نو فرمایا صبر دی نصیحت کرنے والے ہون۔ آج انہاں اچھیاں گلاں وچوں کو چند گلاں میں جناب دے نال کرنیاں نے۔ دیکھو ساڑھے اس معاشرے دے اندر جڑے احباب تجارت کر دیں، کی کر دیں بھائی؟ تجارت کر دیں۔ اے ماہ مقدس ماہ رمضان المبارک دا آخری جمعہ، اور ادھے وچ چند میں سرکار دے فرمان تو آڑے سامنے بیان کرنے نے، ذرا انہوں توجہ دے نال سماعت کرنا، تے اے نہیں بھی ادھروں سنو تو ادھر کٹ دینے، انہوں اپنے دلوں میں جگہ دینی اور انہوں محفوظ کر کے رکھنا، کوشش کرنا کہ اے دیتے عمل کر کے اسی زندگی بسر کری اپنی۔ تجارت کرنا، کاروبار کرنا اس انداز دے نال جویں اللہ رسول نے بیان کیتا ہے، او دے مطابق اگر اسی تجارت کریں گے، کاروبار کریں گے، دنیا وچ بھی فائدہ تے قبر حشر وچ بھی دا فائدہ ہے۔ دیکھو اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، 30ویں پارے دے اندر اللہ کریم ارشاد فرماندا ہے وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا، فرمایا اسا دن نو تواڈے روزگار واسطے بنایا ہے، یعنی دن ہے تسی کاروبار کرو، روزگار دی تلاش کرو۔ دوسرے مقام دے ہوتے اللہ کریم ارشاد فرمایا سورہ آراف کے اندر اللہ کریم ارشاد فرمایا ہے وَلَقَدْ مَكَّنَّاكُمْ فِي الْأَرْضِ، فرمایا اسا تانوں زمین تے ٹھہرایا ہے، وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَائِشَ، تے فرمایا اسا تانوں زمین تے ٹھہرایا ہے، تانوں زمین تے جماؤ دیتا ہے، تسی زمین تے رہندے ہو، تے فرمایا اسا اس زمین دے اتے تواڈے واسطے فرمایا زندگی دے اسباب بھی بنائے ہوئے، زندگی دے اسباب بنائے، قلیلا ما تشکرون، فرمایا بڑے گھٹ بندے نے جڑے شکر کر دیں، گھٹ بندے نے جڑے شکر کر دیں۔ تیسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم، فرمایا تواڈے تے کوئی گناہ نہیں اگر تسی اپنے رب دا فضل تلاش کرو، کوئی گناہ نہیں۔ مفسرین کرام لکھتے ہیں اس تو مراد ہے کہ تسی اپنی روزی دی تلاش وچ اگر نکل دے ہو، رزق حلال دی تلاش ہے، تو فرمایا رزق حلال دی تلاش وچ نکلنا کوئی گناہ نہیں، بلکہ اللہ تعالیٰ نے انہوں فرمایا فضلا من ربکم، فرمایا اے رزق تواڈے رب دا فضل ہے،
तुहाडे रब दा की है भाई? फिर एक बारी बोलना जरा, तुहाडे रब दा की है? फजल है। मुसन्नफ इब्ने अबी शैबा दे अंदर इमाम इब्ने अबी शैबा रहमतुल्लाह तआला आप इस हदीस मुबारका नूं लैके आए। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया तुहाडे विचों जेड़ा बंदा हलाल रिज़्क दी तलब वास्ते निकलदा है, रिज़्क हलाल कमांदा है, फरमाया ओदे कमान दी नीयत ए ना होवे कि मैं लोकां दे उत्ते फखर करदा फिरां। आजकल कई बंदे होंदे ना, उन्हां दा ज़हन हुंदा भी ज्यादा कमावांगे ते बरादरी वालियां नूं साड़ांगे। मैं डर साहब एक दिन एक बंदे दा ना मैसेज वो व्हाट्सएप दे उत्ते डीपी लगी हुंदी ना, ਉਹਦੇ ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਸੀ कि अगर रिश्तेदारां नूं साड़ना होवे ते डीपी ते सिर्फ अलहमदुलिल्लाह लिख छड़ो। वो आप ही साड़ते रहणगे भी पता नहीं की होया, मोटरसाइकिल ले लिया सू, गड्डी ले ली सू। यानी तुसीं साडे लोगां दा ज़हन देखो किस तरफ चला गया, किस नाहज तक असीं चले गए। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा रिज़्क कमाए, रिज़्क हलाल दी तलाश च निकले ते फरमाया ओदे विच तकब्बुर ओदे ज़हन च ना होवे कि मैं माल कमावांगा ते लोकां ते बड़ाई करांगा, तकब्बुर करांगा कि लोग आखन बल्ले वही बल्ले कारी तैयो बड़ा वही अमीर बंदा बन गया। ए ज़हन ना होवे। या रसूल अल्लाह फिर रिज़्क तलाश करे, रिज़्क दी तलब च निकले ते ओदी नीयत की होवे? मेरे करीम आका अलैहिस्सलाम फरमांदे ने रिज़्क तलाश करे पर नीयत ओदी ए होवे कि मैं रिज़्क हलाल कमावांगा ताकि अल्लाह मैनू मोहताजी तो बचा के रखे, अल्लाह मैनू मोहताजी तो बचा के रखे कि जेड़ा अल्लाह मैनू माल अता करेगा ना, मैं उस माल दे नाल अपने रिश्तेदारां दी भी मदद करांगा ते अपने हमसायां दी भी मदद करांगा। ए जे रिज़्क हलाल कमान दी नीयत। सरकार फरमांदे ने जेड़ा बंदा इस नीयत दे नाल माल कमा के ले आए कि मोहताजी तो बचांगा, रिश्तेदारां ते पड़ोसियां दी मदद करांगा, आका फिर उहदे मुतल्लिक की इरशाद फरमांदे हो अगर कोई बंदा इस नीयत नाल कमा के लियांदा है तो सुनो मेरे करीम आका दा इरशादे गिरामी, ईमान ताज़ा हो जाएगा। सरकार दा फरमान सुनो। कायनात वाली इमाम उल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया जेड़ा बंदा रिज़्क हलाल कमाए, नीयत ए होवे कि मैं मोहताजी तो बच जावांगा, अपने रिश्तेदारां की मदद करांगा, अपने हमसायां की मदद करांगा। फरमाया जदों वो बंदा क़यामत वाले दिन उठेगा, आका फरमाने ने लाकी अल्लाह वजहुहु कल कमरे लैलतल बद्र औ कमा काल। फरमाया जदों क़यामत वाले दिन वो बंदा अपने रब नाल मुलाकात करेगा, आका फरमाने ने ओदा चेहरा इंज चमकदा होएगा जिवें 14वीं रात दा चंद चमका मारदा हुंदा। रिज़्क कमाया सू इस नीयत दे नाल कि मोहताजी तो बच जावां, रिश्तेदारां दी मदद करांगा, पड़ोसियां दी मदद करांगा। अल्लाहु अकबर। सरकार फरमांदे ने कल क़यामत वाले दिन ओदा चेहरा इंज चमकदा होवेगा जिवें 14वीं रात दा चंद चमका मारदा। और मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया अत्ताजिरु सुदूकुल अमीन मअन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदा औ कमा क़ाल अलैहिस्सलाम। सरकार दो आलम दे गुलामो याद रखना, किसी दुनियादार बंदे की गल गलत हो सकती है, पर जेड़ी गल आमिना दे लाल दी जुबाने मुकद्दस चो निकली है वो गल कभी भी गलत नहीं हो सकती। मेरे आका करीम फरमाने ने सच्चा ताजर अत्ताजिरु सुदूक, फरमाया सच्चा ताजर, फिर आगे फरमाया अल अमीन अमानतदार ताजर मअन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदा। फरमाया सच्चा तो अमानतदार ताजर, फरमाया कल क़यामत वाले दिन फरमाया ऐसा ताजर नबियां नाल होवेगा, सिद्दीकां नाल होवेगा, शहीदां दे नाल खलोता होगा।
سچا تے امانتدار تاجر فرمایا نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، شہیداں دے نال ہوئے گا۔ ایک اور روایت سماعت کرنا، شعب الایمان دے اندر امام بہقی رحمت اللہ تعالیٰ لے حدیث پاک لے کے آئے۔ آج تواڈے جتنے بھی اسی بیٹھے ہو ساڑھے جو ہر بندہ کوشش کر دے رزق تلاش کر لیں، اے بھی لے لاں، اے بھی لے لاں، اے بھی حاصل کر لاں، پر یاد رکھے آج میرے آقا کریم دا ارشاد گرامی ہے، سرکار فرماندے نے ان الرزق یطلب العبد کما یطلبہ اجلہ او کما قال۔ آقا فرماندے نے او میرے غلاموں تہاڈا رزق تانوں انج تلاش کر رہا ہے جویں تہاڈی موت تانوں تلاش کر رہی ہے۔ فرمایا تہاڈا رزق تانوں انج تلاش کردا ہے جویں تہاڈی موت تانوں تلاش کردی ہے۔ جویں موت تانوں آ کے رہنی ہے، جڑا رب نے رزق تہاڈے مقدراں وچ لکھ دیتا ہے وہ تانوں مل کے ہی رہنا۔ وہ تہاڈا رزق کوئی بندہ کھو نہیں سکتا، یاد رکھنا۔ جڑا رزق اللہ نے تہاڈے مقدراں وچ لکھ دیتا نا وہ تہاڈے تو کوئی لے نہیں سکتا، کھو نہیں سکتا۔ تو یاد رکھنا، چونکہ ساری مسجد بالکل سینٹر دے اندر ہے اور اتنے تاجر احباب زیادہ تشریف لے کے آمدے نے، تو میں کہ چلو ماہ مقدس تا آخری جمعۃ المبارک ہے تو میں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارشادات تو آڑے سامنے پڑھنا تاکہ جڑے تاجر خدا نہ خواستہ ویسے اس نے ذہن رکھنا چاہیے، خدا نہ خواستہ اگر کوئی بندہ اس تو ہٹ کے تجارت کردہ پیا تو شاید سرکار دے فرمان سن کے وہ برے کام تو بعد آ کے اونج ہی تجارت کرے جنہیں اللہ رسول پسند فرما دے۔ مصطفیٰ کریم علیہ السلام ایک دن مدینہ شریف دے بازار بھی تشریف لے کے آئے، سبحان اللہ۔ ویسے وہ بھی سما کیسا ہوئے گا جب مصطفیٰ کریم علیہ السلام مدینہ شریف دے بازار چاہے میرے مصطفیٰ کریم علیہ السلام بازار بھی چاہے، سرکار نے دیکھیا ایک دکاندار گندم دا ٹھیر لایا ہویا ہے، کنک دا ٹھیر لگا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام اس گندم دے ٹھیر دے قریب آئے، سرکار نے آ کے اپنا دستے مقدس دایاں دستے مقدس او ہاتھ جنوں اللہ اپنا ہاتھ آخدا ہے، میرے کریم آقا علیہ السلام نے اپنا دستے مقدس اینج کر کے گندم دے ٹھیر دے اندر داخل کیتا۔ گندم دے ٹھیر ایک سرکار نے ہاتھ داخل کر کے وچوں اینج کر کے ہاتھ مار کے جدوں اینج ہاتھ وچ گندم لے کے باہر لے آندی نا، سرکار نے دیکھیا جدوں ہاتھ وچ سرکار نے پایا اینج مٹھ بھر کے جدوں باہر لے آندی دیکھیا گندم گلی سی، کنک گلی ہے۔ میرے آقا کریم نے دیکھ کے گندم ول پھر اس غلام ول دیکھیا، دکاندار ول، فرمایا آ کی ہے اے کی ہے؟ فرمایا اُتے جنی پئی ہے یہ ساری سکی گندم ہے۔ اینج ہاتھ پا کے گندم باہر کر کے فرمایا آ کی ہے؟ یعنی گلی گندم سی، کنک گلی سی۔ سرکار نے فرمایا اے کی ہے؟ عرض کردہ جناب گلے میں بارش ہوئی او دی وجہ تو تھلے گلی رہ گئی ہے۔ میرے کریم آقا نے فرمایا جے بارش دی وجہ تو گلی رہ گئی سی تے تیرا فرض بندا سی سکی کنک علیحدہ کر دیندا، گلی کنک علیحدہ فرما کر دیندا۔ پھر اگلے جملے سننا میرے آقا کریم دے غلاموں، سرکار دو عالم نے او گندم اپنے ہاتھ وچ لے کے فرمایا او لوگو سن لو، فرمایا من غشا فلیس منی وفی روایت من غشنا فلیس منا۔ فرمایا سن لو جن نے ملاوٹ کی تھی، فرمایا وہ ساڈے وچوں نہیں، فرمایا جن نے ملاوٹ کی تھی۔ دکاندار صاحب عجیب زمانہ آ گیا، پھاکنوں رنگ دے کے بیچی جا رہے ہیں تے اتے لکھیا بھی من غشا فلیس منا۔
اتنے لکھیا بھی ترکڑی رکھی ہے تے اتنے آیت بھی لکھی ہے وَأَقِيمُ الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُ الْمِيزَانَ، لیکن کنڈے دے تھلے نال مقناطیس بھی لایا ہویا ہے۔ کیسی عجیب بات ہے یارو، مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں بات یاد رکھنا، اے زندگی چند روزہ ہے، ایتھے بیٹھ کسے نہیں رہنا، ایک دن آنا ہے جب اسا رب دی بارگاہ میں پیش ہونا ہے، سارا کچھ سامنے آ جانے۔ گرامی قدر حضرات، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمایا، سرکار فرمانے نے دغا بازی کرن دے نال فرمایا رزق وچوں برکت مک جاندی ہے، دغا بازی فراڈ کرنے دے نال فرمایا رزق وچوں برکت اٹھ جاندی ہے، فرمایا بہتری تو او چیز خالی ہو جاندی۔ امام غزالی رحمت اللہ تعالی نے ایک حکایت لکھی، فرماندے نے ایک بندہ نا دودھ وچ پانی پا کے بیچدا سی۔ کی کردا سی؟ تہاڈی علی پور والے گل نہیں کیتی، میں اوتھے دی گل کرن لیا، تسی پریشان ہو گئے ہو بھی پتہ نہیں مولوی صاحب سانو کہہ رہے، میں امام غزالی دی گل کر رہا، انہوں نے واقعہ لکھیا بھائی وہ آپ جس علاقے چ رہندے سن نا اوتھوں دی انہوں نے گل کی۔ فرماندے نے ایک بندہ سی تے او دودھ وچ پانی پا کے تے ویچدا سی۔ اج کل خیر پوچھی آندے نے نہیں جی دودھ وچ پانی نہیں پاندے، پانی چ دودھ پا لیندے تے ہن تے عجیب ہی کم ہویا پیا۔ اب مینوں ایک دن دوست دسدا سی پیا، انہوں نے کہا جی وہ اگے تے مجھاں دا دودھ ہوندا سی تے گاواں دا دودھ ہوندا سی، بکریاں دا دودھ، ہن تے خدا ہی جانے کا دا دودھ ہے، او کیمیکل پا پا کے جناب تے او پاؤڈر جا پا پا کے نا تے او ویچی جاندے نے۔ اللہ اکبر۔ آدم چشتی نے آکھیا سی آندا نائے مال خزانے تیرے تے نہ حسن جوانی تیری، پرائی شیدہ ایمان کی کہنا اے جڑی نہ تیری نہ میری، اے آزم سب کچھ چھڑ چھڑا کے جا ورنہ خاک دی تیری۔ وہ پانی پا پا کے نہ دودھ کو ویچے کرے، وہ دا بچہ ڈکے کرے ابا جی یہ کام چنگا نہیں، ابا جی یہ کام چنگا نہیں، اور وہ دا والد کوئی نہ باز آوے۔ امام غزالی رحمت اللہ علیہ فرماندے نے جتھے انہوں دا ڈیرا سی نا وہ جگہ دریا دے کنارے دے قریب سی، ایک دن دریا سیلاب آیا تے وہ جڑی گاں سی نا رڑ گئی، جدو گاں رڑی نا تے وہ سر پھڑ کے بہ گیا بابا۔ امام غزالی رحمت اللہ علیہ جڑے لفظ لکھے نے بڑے کمال نے، کہندے نے او دا بیٹا کہن لگا ابا جی پریشان نہ ہو، اے جڑا پانی دودھ وچ پاندے رہے ہو نا تھوڑا تھوڑا کر کے، وہ اج سارا کٹھا ہو کے آیا سی تے او گاں نوں وی نال ہی لے گیا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ہے۔ انہوں نے کہا ابا جی اے جڑا تھوڑا تھوڑا کر کے پاندے رہے ہو نا دودھ وچ، آج وہ دودھ سارا کٹھا ہو کے آیا تو ساڈی گاں بھی لے گیا نال۔ اتنے نہ ایک پنڈے میں وہ نام نہیں لینا، وہ بچپن میرا اس پنڈے گزریا، وہ کوئی دودھی نے کاروبار کر دے دودھ دا، وہ پانی علی اخیر کر دے، کئی باری انہوں سمجھایا، بچپن نال کھیڑ دے کھوڑ دے رہے، وہ میں کہا یار ایک کام نہ کریا کرو، وہ مڑے کوئی نہ، ہر مہینے بعد یا تے وہ جاندے ہیں ایکسیڈنٹ ہو جاندہ ہے، وہ جڑیاں دونیاں شونیاں رکھیاں نے ساریاں ڈگ پہ دیاں تو یا انہوں دی چوری ہو جاندی، وہ کئی باری انج ہویا، میں کہا بلے ہو جانے، میں کہا چھڑی نہ ہے کام، میں کہا ویسے پورا ہو جاندہ پر تینوں احساس نہیں ہوندہ ہے۔ میرے مصطفیٰ کریم دا ارشاد گرامی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا دغا بازی کرن دے نال فرمایا تواڈے مال وچوں برکت مک جاندی۔ کی فرمایا بھئی برکت، سارے بولو ذرا برکت۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام کا ارشاد گرامی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے جب کسی کاروبار دے اندر خیانت آ جاندی ہے
کاروبار کر دیا ہوا جب خیانت آ گئی سرکار فرماندے نے اودے وچوں برکت اٹھ گئی برکت اودے وچوں ختم ہو جاندی ہے گرامی قدر حضرات میرا جملہ یاد رکھنا اگر کوئی دکاندار بیٹھا ہے اگر کوئی تاجر احباب تشریف فرمانے جملہ کوئی دی تختی تے نوٹ کر لیا جائے اگر تھانوں تھوڑے ذہن وچ خیال ہوئے اج کسے نال فراڈ کیتیا مینوں 2000 دا فائدہ ہو گیا اج مینوں 4000 دا فائدہ ہو گیا یاد رکھی اونی دیر تک مرو گے نہیں جب تک وہ سارا کچھ دنیا پہ دے کے نہیں جاؤ گے گرامی قدر حضرات اگر چاہتے ہو ساری دنیا بھی بہتر ہوگے مرن تو بعد ساری قبر بھی سانو سکون ہوگے کہ کل قیامت والے دن بھی سکون ہوگے تو پھر اپنی تجارت اس انداز نہ کرو جی اللہ پسند فرمائی ہے یا جی مصطفیٰ نے پسند فرمائی ہوئی ہے گرامی قدر حضرات آؤ اللہ کا کلام پڑھنا اللہ کریم نے ارشاد فرمایا اللہ فرماتا وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ انصاف دے نال تول قائم کرو فرمایا وزن نہ کٹاؤ وزن نہ کٹاؤ گرامی قدر حضرات دوسرے مقام پہ سورہ بنی اسرائیل دے اندر اللہ کریم ارشاد فرماتا ہے فرمایا کچھ بندے ایسے نے جب کسے دے کولو مال لیندے نے کسے کولو کوئی چیز خریدے نے فرمایا ناپ پورا رکھ کے لیندے نے تول لینے تے پورا تول کے لیندے نے فرمایا پر جب دین دی واری آندی ہے فرمایا دین وچ کمی کر جاندے نے تولن وچ گھاٹا کر جاندے نے اللہ کریم ارشاد فرماندے فرمایا اے بہتر طریقہ اے وے جدوں کسے نو مال دیو تاں وی پورا دیو جدوں لو تاں وی پورا ہی مال لیا کرو تیسرا مقام اللہ دا قرآن ہے سورہ مطففین اللہ فرماندا ویل للمطففین سارے ایک باری ذرا اللہ دا کلام سن کے آخو ذرا سبحان اللہ اللہ فرماتا وَيْلٌ لِّلْمُطَفِّفِينَ الَّذِينَ إِذَا اكْتَالُوا عَلَى النَّاسِ يَسْتَوْفُونَ اللہ کریم ارشاد فرماتا ہے وَيْلٌ فرمایا خرابی ہے یا اللہ کنا واسطے فرمایا للمطففین فرمایا گھٹ تولن والے گھٹ تولن والے واسطے خرابی ہے فرمایا الذین اذا اکتالوا علی الناس یستوفون فرمایا اے جدو مال تول دے نے کسے کو لیندے نے تے پورا کر کے لیندے نے تو جدو دیندے نے تو فرمایا پورا تول کے نہیں دیندے کٹ دیندے نے اللہ فرماندا ہے کیا انہاں نو قیامت دے دن دا یقین نہیں ہے فرمایا انہاں نو قیامت دے دن دا یقین نہیں فرمایا او دل یوم یقوم الناس لرب العالمین فرمایا ایسا دل فرمایا جدو اللہ تعالی لوکاں سارے انو اپنے سامنے کھڑا کر لے گا گرامی قدر حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما حدیث پاک میں راوی نے آپ فرمانے نے رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا اے مہاجرین فرمایا میں خدا کو لو پناہ منگنا وا یا رسول اللہ کس چیز دی پناہ منگ دیو فرمایا میں اس چیز دی پناہ منگنا وا فرمایا جدو تسی 5 چیزاں وچ مبتلا کر دیتے جاؤ گے یا رسول اللہ وہ 5 چیزاں کیڑیاں نے میرے کریم آقا نے فرمایا سن لو جدو کوئی قوم کسے بے حیائی دے کماں وچ اعلانیہ لگ جاندی ہے سرکار فرمانے نے کہ ایسی قوم دے اوتے
اللہ تعالیٰ طاعون دی بیماری اللہ انہاں تے لا چھڑدا ہے۔ اگلے جملے سرکار نے فرمایا اور ایسیاں بیماریاں اللہ انہاں تے بھیج چھڑ دے۔ فرمایا جڑیاں پہلے کدی کوئی ظاہر ہی نہیں سن ہوئیاں۔ میں تھوڑے کو پوچھنا چاہنا علی پور چٹھی والے ہو، آ جڑی پچھلے دن بیماری آئی جنوں کرونا آخدے سو، کدی سنیا ساجے؟ یا جڑیاں اج کل آ رہی نے نوی بیماری آ رہی، سجنوں میرے مصطفیٰ دا فرمان ہے، آقا فرمانے جدوں کوئی قوم فرمایا بے حیائی دے کماں وچ لگ جاندی ہے، فرمایا بے حیا جدوں قوم بن جائے، سرکار فرمانے فرمایا انہاں تے اللہ طاعون دی بیماری انہاں تے بھیج چھڑ دے۔ ایسیاں اللہ انہاں تے بیماریاں نازل کر چھڑدا ہے جڑیاں پہلے کدی لوکاں نے دیکھیاں ہی نہیں سنیاں ہی۔ دوسرے نمبر تے سرکار نے فرمایا جب لوگ ناپ تول وچ کمی کرن لگ پے اللہ انہاں تے قحط نازل فرما چھڑ گئے، اللہ انہاں تے قحط مسلل کر چھڑ گئے تے فرمایا ایک تے اللہ انہاں تے قحط نازل کردا ہے، دوسرے نمبر تے بادشاہ انہاں تے ظلم کرنا شروع کر چھڑ گئے۔ تے میرا خیال ہے اس جملے تو بعد مینوں ہن زیادہ تفصیل دی ضرورت نہیں۔ میں پہلے عرض کیتا ہے میرے تواڈے منہ چوں گل نکلی غلط ہو سکتی ہے، پر جڑی گل آمنہ دے لال سرکار دی زبان چوں نکلی ہے نا وہ گل غلط نہیں ہو سکتی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں ناپ تول وچ کمی کرن لگ پین گے نا لوگ تے فرمایا اللہ انہاں تے قحط نازل کر دے گا، او قوم قحط وچ مبتلا ہو جائے گی تے فرمایا انہاں دے حکمران انہاں تے ظلم کرن لگ پین گے تے میرا خیال ہے ہن کمی تے کوئی نہیں رہ گئی۔ پٹرول انشاءاللہ عیدوں بعد سنیا بھئی اور یعنی اتے نو جائے گا۔ دعا کرو اللہ سانو سارے مسلمانوں نو زندگی اونج گزارنے دی ہمت توفیق دے جو میں اللہ رسول پسند فرما دے۔ تیسرے نمبر تے میرے آقا کریم نے ارشاد فرمایا جدو لوگ زکات دینی چھڑ دیں گے اللہ بارشاں ڈک دے گا، اللہ بارشاں روک دے گا۔ اجے تے ابتدا ہوئی ہے نا، دیکھو ایک بارش ہوئی ہے تے کی حال ہو گیا، فصلاں ساریاں لمیاں پی گئی ہیں۔ یہ اللہ دا عذاب ہی سمجھ لو تسی۔ میں جدن ہونا بارش پہلے دن ہوئی ہے نا، قصور دے علاقے برف باری بھی بہت زیادہ ہوئی تے فصلاں تباہ ہو گئی ہیں۔ تے پچھلے سال تو یاد ہے جدو برف باری ہوئی ساڑھے علاقے جو اے حافظ آباد دا علاقہ، ادھر پنڈی پٹیاں دا، اے نشہرے دا علاقہ، اینی نہیں برف جم گئی سی۔ اللہ اکبر، الامان والحفیظ۔ اللہ اپنے حبیب دا صدقہ ساڑھے تے رحم فرمائے۔ تو میں پھر یا اللہ سانو زندگی انج گزارنے دی توفیق عطا فرما جی میں تو پسند کرنا یا تیرا محبوب پسند فرما دے رہا ہے۔ میرے کریم آقا علیہ السلام فرمانے نے فرمایا جدو لوگ زکات دینا چھڑ جان گے اللہ بارشاں نو روک لوے گا۔ فرمایا یاد رکھو اگر زمین تے چوپائے نہ ہوں گے، اگر زمین تے چوپائے نہ ہوں گے، فرمایا جڑے لوگ زکاتاں نہیں نہ دیں گے، فرمایا تہاڈی اس نحوست دی وجہ تو اللہ زمین تے پانی دا ایک قطرہ بھی کبھی نہ برساندا۔ فرمایا جڑیاں اے بارشاں ہوندیاں نے نہ پئیاں، فرمایا اے صرف چوپایاں دی وجہ تو ہو رہی ہیں۔ چوتھے نمبر تے میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جدو لوگ اللہ تے او دے رسول دا عہد توڑ دیں گے، فرمایا اللہ تعالیٰ انہاں دے اوتے انہاں دے غیراں وچوں دشمناں نو انہاں تے مسلط کر دے گا جڑے انہاں دا مال کھو لین گے۔ تے میں تواڈے تو پوچھنا اے عرب کنٹریز کی ہو رہا اج کل؟ اے جڑا امریکہ اوتے مسلط ہویا پیا ہے، تیل سعودیہ دا، تیل عراق والیاں دا، تے قابض کون ہے؟ سرکار فرماندے نے جدو لوگ اللہ اور او دے رسول دا عہد توڑ دین گے نا تے فرمایا اللہ تعالیٰ انہاں دے اوتے انہاں دے غیراں وچوں انہاں اوتے دشمن مسلط کر دے جڑے انہاں دا مال کھو لین۔ پنجویں نمبر تے سرکار دو عالم علیہ السلام نے ارشاد فرمایا
فرمایا جدو مسلمان حکمران اللہ دے قانون نو چھڈ کے دوسرا قانون اور اللہ دے احکام تو ہٹ کے دوسرے احکام اپنے اوپر نافذ کر لیں گے، فرمایا اللہ انہاں دے درمیان اختلاف پیدا فرما چھڑے گا۔ گرامی قدر حضرات، اگر آج زندگی چاہمیاں کہ صحیح طریقے دے نال ساڈی گزر جائے تو پھر سانو طریقہ وہی اختیار کرنا پڑے گا جڑا اللہ نے قرآن وچ بیان فرمایا ہے، مصطفیٰ نے اپنے فرمان وچ بیان فرمایا ہوا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں، ساڈے معاشرے دے اندر ایک بھی رواج ہے، جدو ویکھیا نا مال نہیں وکدا پیا، مال نہیں وکدا تے اسی پتہ کہ اللہ دی قسم بڑی چنگی شے ہے، للہ یاد ہی کریں گے، اللہ دی قسم بڑی اعلیٰ شے ہے، اے گندم میں نہیں ویکھی اج تک ایڈی چنگی کنک، للہ اللہ دی قسم بڑی چنگی ہے۔ ہن سنو، اگر کوئی اس مجمع دے اندر اپنا مال ویچن واسطے قسم اٹھاندا ہے تے اونوں اے حدیث پاک او دے واسطے میں عرض کر لگا، توجہ نہ سننا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرمانے نے جیڑا بندہ اپنا مال ویچن واسطے قسم اٹھاندا ہے، جیڑا بندہ اپنا مال ویچن واسطے قسم چکدا ہے، سرکار فرمانے نے اللہ تعالیٰ قیامت والے دن اس بندے دی طرف نظر رحمت نہیں فرمائے گا۔ اور دوسرا سرکار دا فرمان ہے، آقا کریم فرمانے نے قسم چکن دے نال تیرا مال تے وک جائے گا مگر برکت وچوں ختم ہو جائے گی۔ قسم چکن نہ فرمایا تیرا مال وک جائے گا پر اس مال وچ برکت، سارے بولو دے وچ برکت نہیں رہ گی۔ جامع ترمذی دی حدیث مبارکہ ہے، حدیث پاک دی الفاظ نے ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے اللہ دے نبی نے ارشاد فرمایا المسلم اخو المسلم، سرکار نے فرمایا مسلمان مسلمان دا بھرا ہے، مسلمان مسلمان دا، سارے ایک باری جواب دیو ہاں دلا، مسلمان مسلمان دا بھرا ہے، لا یخونہ، اے جملے سن دے جانا، اپنے دل دیاں تختیاں تے ایک جملے نوٹ کر لے جانا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا مسلمان مسلمان دا بھرا ہے، لا یخونہ، فرمایا کوئی بھی مسلمان اپنے بھرا نال خیانت نہیں کردا، مسلمان اپنے بھرا دے نال خیانت نہیں کردا، ولا یکذبہ، تے فرمایا نہ اپنے بھرا نال جھوٹ بولدا ہے، ولا یخذلہ، تے فرمایا نہ کوئی مسلمان اپنے بھرا نوں رسوا کردا ہے، نہ خیانت کردا ہے، نہ جھوٹ بولدا ہے تے نہ انہوں رسوا کردا ہے۔ کل المسلم علی المسلم حرام عرضہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل المسلم علی المسلم حرام عرضہ ومالہ ودمہ، فرمایا ہر مسلمان تے مسلمان دی عزت و آبرو، مال اور خون حرام ہے۔ فرمایا التقوی ہا ہونا، حضرت ابو ہریرہ کہندے نے جملہ بولنے لگا سرکار نے اپنا ہاتھ انج اپنے سینے دی طرف کیتا، انج ہاتھ اپنے سینے وال، سرکار نے فرمایا التقوی ہا ہونا، فرمایا تقوی ایتھے وے، فرمایا تقوی دا مقام اے وے بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم، فرمایا آدمی واسطے شر اور برائی واسطے یہی کافی ہے کہ مسلمان اپنے بھرا نوں حقیر سمجھے، مسلمان اپنے بھرا نوں حقیر سمجھے۔ آج دسو ہاں ساڑے معاشرے جس بندے کو 4 پیسے آئے نے اگر وہ دے گھر دے اندر کوئی کاما ہے
تے انہوں تے نال بٹھا کے روٹی کھوانے واسطے کو تیار نہیں. وہ ساڈا کمی ہے، انہوں اعتبار باؤ. نبی پاک علیہ السلام فرماندے نے اس بندے واسطے شر اور برائی اتنا ہی کافی ہے کہ وہ اپنے مسلمان بھرا نوں حقیر سمجھدا ہوئے، حقیر جانے. غالباً بابے بلے شاہ قصوری دا شعر ہے، وہ آندے نے حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو. حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو. بھیناں دا حق کھا گیا. پریشان سے نہیں، میں تواڈے علاقے دی گل نہیں کر رہا. بھیناں دا مال حق کھا گیا. جڑی بھین حق منگ لے بھی میرا حق دے دے ویر، ٹھیک ہے بھین حق لے جا، پر اج تو بعد ساڈا تیرا تعلق کوئی نہیں ہو، بس مک گیا کام. تو وہ جو حق لے لیا اپنا چل. ساڈے معاشرے کے اندر کئی ایسے بھی عجیب لوگ ہیں نے جڑے اے جملے کوئی گل نہیں، بھین کیڑا مر چلی سی جو دو پیلیاں بھرا دے نواں تے میں کہا بھرا نوں ہی موت پے چلی سی جی وہ بھین دے نام لوا چھڑدا تے اودی جائیداد. یاد رکھنا اج کسے نے اگر کسے دا حق کھادا ہویا نا، کل قیامت والے دن او دا پہلے حساب کتاب دینا پینا، حساب کتاب دینا پینا. انہاں کیا حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتی جاندے ہو، پھٹ دلاں دے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو، چھری نہ پھیری نفساں تے دمبے کیتی جاندے ہو، دل دے پاک پویتر حجرے بھری پلیتی جاندے ہو، فرض بھلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو. دسو نا حضرت جی ایک ہی کیتی جاندے ہو. جی کل ساڑھے حقیقت بات ہے صحیح. دکان تے بہ کے چنگی بنا کے چھری پھیرنی، 2 مہینے بعد آکھنا جی سی عمرے تے چلے ہیں. ناراض تے نہیں ہو گئے؟ یاد رکھنا حساب کتاب دینا پینا جے. اوتھے حساب ہونے نے تے ڈاڈے ہونے نے. پر یاد رکھو جس بندے نے کام دیانتداری نال کیتا آیا نا، اللہ دنیا تے بھی اجر عطا فرمائے گا، آخرت تے پھر موجیں لگ جانی ہے. سنو ایک بڑی دلچسپ روایت ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے حدیث پاک دے راوی آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نے ایک گل سنائی پرانے دور دے کسے بندے. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایک بندے کو زمین خرید لئی. کی خریدی بھائی؟ زمین دا ٹکڑا خرید لیا. انہوں پیسے دے دیتے، جنہیں زمین ویچی سی انہیں پیسے لے کے وہ اپنے گھر چلا گیا. جنہیں پیسے دیتے سن وہ پیسے ادا کرنے تو بعد خادمان نوکران نال لے کے آیا اس زمین تے جڑی انہیں خریدی سی. انہیں آکھیا بھئی میں اتھے مکان بنانا ہے تے ذرا نیاں پٹو. وہ نیاں پٹنیاں شروع کیتیاں، تھوڑا جا ٹویا کڈیا نہ تھلے تے تھلو ایک گھڑا نکل آیا. سرکار فرماندے نے جدوں گھڑا نکلیا تے ویکھیا وہ گھڑا سارا سونے دا بھریا ہویا سی. کیا دا بھریا سی؟ ہن دیکھنا اچھی نیت ہوے تے اللہ اجر کیویں دیندا ہے. وہ جدوں سونا دا بھریا ہویا گھڑا ویکھیا نا، او دے خادم کہن لگے استاد جی مبارک ہوے جناب چودھری صاحب، بڑا مال ملیا. انہیں آکھیا میرا نہیں. شفیق صاحب ساڑھے آج دو نکڑا ہی موجان لگ گئی ہیں کہ پہی جگہ جو خریدی ہے میں پیسے دے کے آیا ہے میں تے نہیں نا. انہیں کہا میرا نہیں. جناب کی دا ہے؟ انہیں کہا چل میرا. وہ کڑا رکھایا سر تے لے کے اس بندے دے کول جی دے کول زمین خریدی سی جا کے رکھیا. کہنا بھی گل سن، جڑی میں زمین تیرے کول خریدی ہے نا او دے وچوں نکلے ہے تے ایک کڑا تیرا ہے. اللہ اکبر. ایک کڑا تیرا ہے یہ لے لے. انہیں کہا نہیں بھائی میرا نہیں، میں زمین تینوں دیتی ہے اے تیرا ہے. ہن او کی آندا ہے؟ انہیں کہا گل ٹھیک ہے میں زمین خریدی ہے پر جناب میں زمین خریدی ہے اے دے وچ پیا ہویا سونا نہیں خریدیا.
ਉਹਨੇ ਆਖਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਦਿੱਤੀ ਉਹਦੇ ਵਿੱਚ ਜੋ ਸੀ ਭਾਈ ਉਹ ਸਾਰਾ ਤੇਰਾ ਹੀ ਹੈ। ਇੱਥੇ ਤੇ 50 ਇੱਟਾਂ ਨਿਕਲ ਜਾਣ ਨਾ ਕਿਸੇ ਦੇ, ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਇੱਟਾਂ ਘੱਲ ਨਹੀਂ ਹੁਣ, ਅਸਾਂ ਜ਼ਮੀਨ ਦਿੱਤੀ ਸੀ ਇੱਟਾਂ ਨਹੀਂ ਸਨ ਦਿੱਤੀਆਂ। ਇਹ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਕੀਤੀ ਸਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਹੋਇਆ ਹੈ, ਉਹ ਚੰਦ ਇੱਟਾਂ ਸਨ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਲੜਾਈ ਹੋ ਗਈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਭਾਈ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਵੀ ਤੈਨੂੰ ਦਿੱਤੀ ਇਹ ਸਾਰਾ ਕੁਝ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਾ ਭਾਈ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਪੈਸੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਇਸ ਘੜੇ ਦੇ ਨਹੀਂ ਦਿੱਤੇ, ਇਹ ਸੋਨੇ ਦੇ ਨਹੀਂ ਦਿੱਤੇ। ਉਹ ਦੋਵੇਂ ਆਪਸ ਵਿੱਚ ਲੱਗ ਪਿਆ ਤਕਰਾਰ ਕਰਨ, ਉਹ ਆਖੇ ਤੇਰਾ ਹੈ, ਉਹ ਆਖੇ ਤੇਰਾ ਹੈ। ਅੱਜ ਕੱਲ ਤੇ ਹੋਇਆ ਨਾ ਇਹ ਮੇਰਾ ਹੈ ਮੇਰਾ ਹੈ, ਹਰ ਕੋਈ ਆਂਦਾ ਮੇਰੀ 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 ਮੇਰੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਤੇਰਾ, ਉਹ ਆਂਦਾ ਨਹੀਂ ਤੇਰਾ। ਉਹ ਦੋਵੇਂ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੀ ਗੱਲ ਸੁਣ, ਇਹ ਸਾਡਾ ਫੈਸਲਾ ਇੰਜ ਨਹੀਂ ਮੁੱਕਦਾ, ਆ ਪਿੰਡ ਚੱਲਦੇ ਆ, ਉਹ ਫਲਾਂ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਬੜਾ ਸਮਝਦਾਰ ਪਰਿਆ ਪੰਚਾਇਤ, ਉਹਦੇ ਕੋਲ ਚੱਲ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰਾ ਲੈ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਚਲੋ, ਦੋਵੇਂ ਆ ਗਏ। ਜਨਾਬ ਇੰਜ ਜ਼ਮੀਨ ਖਰੀਦੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਪੈਸੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਇਹ ਮੈਂ ਜਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਪੁੱਟੀ ਹੈ, ਵਿੱਚੋਂ ਆ ਘੜਾ ਨਿਕਲ ਆਇਆ। ਮੈਂ ਚੂੰਕਿ ਜ਼ਮੀਨ ਖਰੀਦੀ ਸੀ, ਇਹ ਘੜਾ ਨਹੀਂ ਸੀ ਖਰੀਦਿਆ, ਇਹ ਮੈਂ ਇਹਨੂੰ ਦੇਣਾ, ਇਹ ਲੈਂਦਾ ਨਹੀਂ। ਉਹ ਆਂਦਾ ਜਨਾਬ ਮੈਂ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਜੋ ਦੇ ਦਿੱਤੀ ਤੇ ਜੋ ਕੁਝ ਇਹਦੇ ਵਿੱਚ ਇਹਦਾ ਹੀ ਹੈ, ਮੈਂ ਕਿਉਂ ਲਵਾਂ। ਉਸ ਬੰਦੇ ਵੇਖਿਆ ਬੰਦੇ ਦੋਵੇਂ ਹੀ ਸ਼ਰੀਫ ਨੇ ਭਾਈ। ਉਹਨੇ ਕੀ ਆਖਿਆ, ਮੈਂ ਉਸ ਕਾਜ਼ੀ ਤੋਂ ਵੀ ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਅੱਜ ਕੱਲ ਦਾ ਹੁੰਦਾ ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਸੀ ਇਹ ਹਕੂਮਤ ਦੀ ਤਹਵੀਲ ਵਿੱਚ ਦੇ ਦਿਓ, ਸਰਕਾਰੀ ਖਜ਼ਾਨੇ ਜਮ੍ਹਾਂ ਕਰਾ ਦਿਓ। ਉਹਨੇ ਇੰਜ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਗੱਲ ਸੁਣੋ, ਤੁਹਾਡੀ ਦੋਵਾਂ ਦੀ ਕੋਈ ਔਲਾਦ ਹੈ ਵੇ, ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਹੈ। ਇੱਕ ਆਖਣ ਲਗਾ ਜੀ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਬੇਟਾ ਅਤਾ ਕੀਤਾ, ਦੂਜਾ ਆਂਦਾ ਜੀ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਬੇਟੀ ਅਤਾ ਕੀਤੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਹੀ ਨਾ ਰੱਖੋ, ਇੰਜ ਕਰੋ ਤੁਸੀਂ ਦੋਵੇਂ ਆਪਣੇ ਬਾਲਾਂ ਦਾ ਵਿਆਹ ਕਰ ਦਿਓ ਤੇ ਇੱਕ ਘੜਾ ਸੋਨੇ ਦਾ ਭਰਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਦਿਓ ਹੈ ਜੀ, ਉਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਦਿਓ, ਉਹ ਦੋਵੇਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਗੇ, ਚਲੋ ਤੁਹਾਨੂੰ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਠੀਕ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸੋਨਾ ਘੜਾ ਭਰਿਆ ਹੋਇਆ ਮਿਲ ਵੀ ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਗਿਆ ਤੇ ਦਿਆਨਤ ਹੋਵੇ, ਨੇਕੀ ਹੋਵੇ ਤੇ ਅੱਲਾ ਇਹਦਾ ਅਜਰ ਇੱਥੇ ਹੀ ਅਤਾ ਫਰਮਾ ਛੱਡਦਾ। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला एक बड़ी प्यारी रवायत बयान फरमाते हैं, मुस्लिम शरीफ के हदीस मुबारक है। हजूर अलैहिस्सलाम फरमाते हैं एक बंदा एक बंजर जमीन तो गुजरता सी, हुण कणक आ रही है तो जिन्होंने कणक शणक लाइया ने ना वो खसूसी तौर पर इधर तवज्जो दिया जाए। असी जो निक्के निक्के होंदे सां ते असी वेंदे होंदे सां, जदों कणक मुंजी आउणी ना ते वो सारी कणक मुंजी इकट्ठी हो जानी ते वो वड्डे जिहड़े बाबा जी दादा जी होंदे सन ना वो बह जांदे सन बोल दे कोल ते वेखना एक पासे वो लैन लगी हुंदी सी निक्के निक्के बालां दी ते मंगण वालियां दी, वो टोपे भर भर के देई जांदे हुंदे सन। ते अजकल ते एक दाना भी नहीं ना देंदे किसे, निकल जाओ पैरी चो निकलो बाहर हो। सुनना जरा, हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने नबी पाक ने फरमाया एक बंदा एक बंजर जमीन तो गुजरदा सी पिया, चलदा जा रहा है, अचानक उन्हें वेख्या आसमान ते ना एक बदल दा टुकड़ा इंज अगे आ रहा है ते बदल दे विचों आवाज आई कि फला बंदे दी पैली उत्ते जाके बरसो। बदलों विचों आवाज आई क्या बदलो फला बंदे दे जमीना ते जाके बरसो। उस बंदे ने जो उस बंदे का नाम सुनिया ना वो अज वेखन लग पाया, बदल चलदे थोड़ा जागे गए जाके उन्हें बसना शुरू कर दिता। वो जमीन बंजर सी, वो अज करके पानी खालियां दे नाल बन के वो एक बाग दे विच पहुंचया। वो बंदा भी जिथे पानी जा रहा उत्थे पहुंचया, जाके वेख्या उत्थे एक बंदा मौजूद है। पूछया तेरा नाम की है? उन्हें आख्या तेनू मेरे नाल काम की है? उन्हें आख्या तू ना दस यार तेरा ना की है? उन्हें ना दसिया ते ना ओही सी जिहड़ा बदलां विचों सुनिया सी, नाम ओही सी। उन्हें आख्या तू मेरा नाम, उन्हें क्या गल है वे मैं अगली गल तेनू बाद विच दसना, तू मैनू दस तू काम केड़ा करना है? उन्हें आख्या जदों फसल पकदी है इनू वढना ना ते फसल सारी इकट्ठी करके मैं इहदे 3 हिस्से कर लेना। किन्ने हिस्से भाई? सारे बोले जरा किन्ने हिस्से? एक बारी कणक मुंजी वाले तुसी इंज करके वेख लो जे अल्लाह ताला बरकत ना अता फरमाई तां गल करिया। उन्हें कहा 3 हिस्से करना की? उन्हें कहा एक हिस्सा जिहड़ा ना मैं अल्लाह दी राह विच वंड देना, गरीबां मस्कीनां यतीमां नूं दे छड़ना। एक हिस्सा मैं अपने आहलो अयाल वास्ते रख लेना ते एक हिस्सा फिर इस बाग च ला छड़ना। वो हस के आखन लगा जवाना मुबारक होवे जे तू अपनी फसल की तकसीम इस अंदाज के नाल करना ना। तो अज मैं बदलों विचों सुनिया कि बदलों विचों आवाज आई सी, कोई बदलों नूं पुकार के कह रहा सी फलाने बंदे दी पैलियां ते जाके दसो भाई
گرامی قدر حضرات جدو بندہ اس انداز دے نال چلدا ہوئے نا تے اللہ برکتاں بھی عطا کردا ہے تے رحمتاں بھی عطا کردا ہے 2 منٹ سارے ذرا تشریف رکھیو اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے جناب